جی، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ جی، عبدالحفیظ بھٹہ بول رہیا جی، پتوکی توں۔ جی، بسم اللہ بھٹہ صاحب، جی آیاں نوں۔ بھائی جان، میں ہلی ہن ہن ای آن کیتا اے ریڈیو تے۔ دوستی کی اے؟ دوستی کی اے بھٹہ صاحب، دوستی کی اے؟ بھٹہ صاحب، دوستی کی اے؟ دوستی کہ کچھ رشتے نیں جیہڑے ساڈے خونی رشتے نیں، اوہنوں اسیں کسے نال بولیے یا نہ بولیے، اوہ اسیں جھٹلا نہیں سکدے۔ تے دوستی اک ایسا عظیم رشتہ اے جیہڑا اسیں آپ خود چننے آں۔ تے دوستی دے وچ اتار چڑھاؤ آندے رہندے نیں تے کوشش ایہہ کرنی چاہیدی اے کہ اگر تہاڈا کوئی دوست ناراض ہو گیا، ہاں، اس توں پہلے کہ اوہ زیادہ ناراض ہو جاوے، اوہنوں مناؤ۔ چلو، ایہہ تے اچھی گل اے۔ میں اوہدی ڈیفینیشن پچھی، دوستی دا مطلب پچھیا، دوست کی اے تے دوستی کی اے، ایہہ صرف دس دیو بس۔ دوستی، میں تے ایہی کہواں گا جی، دوستی دا جیہڑا اک عظیم رشتہ اے۔ چلو، بہت مہربانی، thank you بھٹہ صاحب۔ بہت مہربانی۔ اوکے، اللہ حافظ۔